اپناویے اے احسان دا بدلہ ہو سی، اے احسان دا شکریہ ہے۔ کوئی بندہ کسی تے احسان کردا بندہ شکریہ ادا کردا نا، ساڈا شکریہ ای وے کہ اساں اس پیغمبر دی سیرت نو اپنا لویے، اس پیغمبر دی سیرت تے چلن لگ پواں، اس پیغمبر دی سیرت 6.5 فٹ دے وجود تے بھی ہونی چاہیے کہ نہیں؟ سچی گل ہے۔ سارے خاص کر میرے جوان بھائی جڑے ہو سارے منیندے انہیں اس گلاں کہ اللہ دے پیغمبر دی سیرت 6.5 فٹ دے وجود وچ نظر آنی چاہیے نا۔ خدا دی قسم اے علماء بیٹھے نے جنہ نہیں ویکھیا نا نبی نو، او صحابہ نو ویکھ کے تے اللہ دے نبی دی سچائی دا اقرار کر گندے۔ اج تساں تے میں بھی اس کیٹیگری وچ ایواں سن تک کو تکیندا تا مسلمان تھی انہاں ہی پرا ویندا پیا۔ سوچو ذرا کہ اساں تساں بھی اس سیرت تے چل رہے ہیں، سن دے ہیں نا کنا دی لذت حاصل کرنے واسطے، کنا دی لذت حاصل کرن واسطے اج اساں سیرت دے جلسے سن دے ہاں، کر دے ہاں، لوگ باز کر دین، عوام سن دیے، مسیح تو باہر نکل دیاں، سود اساں پہ کھاندیاں، شراب اساں پہ پیندیاں، رشوت دا مال اساں پہ کھاندیاں، اپنے 6 فٹ دے وجود تے پیغمبر دا نین نقشہ ساڈے وجود تے ہی کوئی نہیں، ساڈے گھر وچ کوئی نہیں، ساڈی دکان تے کوئی نہیں، ساڈے بازار وچ کوئی نہیں، ساڈیاں محفلاں وچ کوئی نہیں، ساڈے محلیاں وچ کوئی نہیں۔ مسلمان آپ اپنے ہاتھ نال اپنے گھر دے وچوں میرے پیغمبر دے دین دا جنازہ کڈ دیندا، کڈدا پیا کہ نہیں؟ اج ساڈے گھر چوں قرآن دی تلاوت نکلی ویندی تے ٹیلی ویژن، گل سچی یا کوڑی ہے؟ ہن تھوڑے یارا چپ کر گئے ہو، ناراض نہ ہو گئے، چپ ہی کرنا گل سچی نا بھائی، یہ ہوندا پیا کہ نہیں؟ اے بزرگ بیٹھے پوچھو جس ویلے پارٹیشن نہیں ہوئی نا، اے پاکستان تے ہندوستان آپس تقسیم کوئی نہیں ہویا ہے، اس ویلے اگر کوئی بندہ کسے دا مہمان آ بنجیا نا تو محلے وچ گزردا آئی تو پتہ لگ ویندا آئی اے گھر مسلماناں دا تے اے غیر مسلماں دا۔ کنجے پتہ لگدا آئی کہ مسلمانوں دے گھر سویرے سویرے اللہ دے قرآن دی تلاوت پئی ہوندی ہے، بچے تے بچیاں تے عورتاں سارے قرآن پہ پڑھدے ہوندے تے ہن اج میں آ رہا سا تو ڈرائیور لا دیتا نا وہ اپنا نظام، میں اس نے آخیا یار بند چکر کہندا جی سارے سن دین، میں آخیا چل یار آہستہ چکر ساڈے کن تے بچا نا، پر اس بھی آخیا میں بھی پکا مسلمان ہوں، شک کوئی نہیں میرے اسلام وچ بھی، تساں تو کوئی نہیں سن دیو نا۔ اج جلسہ سیرت دا سنن آئے ہو نا، اج اس مسیت وچ بہ کے خدا نال وعدہ کر سو، مولویاں نال نہیں، خدا نال، اج تو بعد انشاءاللہ اسی دل ارادہ اے گندگی اپنے کنا نال نہ سن سا۔ ہن اے بڑکڑے آکھدے پین تے جوان آدن ہن سچ ساں باہر نکل کے اساں